آقا دے گلشن دینا کوئی مثال مل سی قسم خدا دی لوگو ہر پھل کمال مل سی ویکھے راہب آکے تو تے صدیق ہو سے ویکھے راہب آکے تو تے صدیق ہو سے آخری پیغمبر دا تو تیرا فیق ہو سے آخری پیغمبر دا تو تیرا فیق ہو سے مشکل طوفان اندر ہر تھا تے نال مل سی قسم خدا دی لوگو ہر پھل کمال مل سی آقا دے گلشن دینا